ایہنوں تاں آواز مارو اک ادھے نوں۔ اوئے آ جا اندر۔ اندر کی گل آ؟ کی گل آ باہر؟ ایہہ سکھیا وا کہ میں ہی کرنا سارا، تہہ لا ہن رل کے۔ اوہنے ہی کرنا۔ چل کر بہہ کے۔ ایہنوں سوائے ہسن توں کوئی کم نہیں ہیگا۔ نہیں، نہیں، ہسدا نہیں، کم۔ اودھر اوہ ساری تہہ خراب ہو گئی آ، سوٹ سڑ گیا۔ نہیں، نہیں، کرو سیٹنگ کر یار ساری، تہاڈی مہربانی، سیٹنگ کرو ساری۔ طریقے ہوندے آ۔ منٹ بعد باہر چلے جانا وا، کی گل آ؟ لا لا مر لا تاواں ایہدیاں۔ ساجن، روٹی توں وی ہتھ گھٹاؤ، اوہ ہوٹل والا تہاڈے سر ہو جانا کسے دن۔ لو۔ اپنی تاں کھاندا کھاندا، نال دو بھرا وی سدے آ اوتھے۔ اچھا جی۔ اوہدی پیکنگ کر رہیا ہن۔ بکواس نہ اگے کریا کر، تیرا تے استاد دا رولا، میں دسنی تاں ہے نا گل، حساب تاں میرے ہتھوں ہی جانا مڑ کے۔ آہ وی چک۔ بھائی، میں آپے اپنا حساب بھر لاں گا، تسی ٹینشن نہ لو۔ سالن تھوڑا پوا لیا کر، حساب جو بھرن لگ پیا واں توں، اوتھوں ڈبل ڈبل تہواں لاؤنا واں۔ بھائی، تسی چاہندے چٹا ہونا؟ ہاں جی۔ چغلی کرنی چھڈ دیو پہلے۔ تسی چاہندے کہ تہاڈا منہ چھوٹا ہور ہو جائے؟ آہ مفت کھانا چھڈ دیو۔ اسی نہیں چاہندے۔ استاد جی، ایہہ چاواں دے پیسے ایہدے ذمے پاؤنے جنے وی پیندے آ۔ ایہدے پوا دیاں گے، ایہدے پوا دیاں گے۔ پت، ایتکی صرف تیرا 3700 روپیہ بننا بس۔ ٹھیک ہو گیا۔ ہر شے تیری ختم ہو جانی اے۔ کوئی نہیں، کوئی۔ آہ چھٹی وی منگن ڈیا ہفتے دی۔ اچھا جی۔ ہاں جی۔ اوہ کتھے جانا توں؟ تہاڈے کولوں تھوڑی نا منگی، اپنے استاد کولوں منگی۔ او استاد جی، روزے چ کون سالگرہ رکھدا وا؟ کوئی جھوٹ بولن والی حد ہوندی تیری۔ بھائی، افطاری ٹائم ہوندی اے۔ یعنی کہ تسی افطاری ٹائم کیک کٹنا وا؟ ہاں جی، کیک۔ بڑے افسوس۔ او دعا کری دی ہوندی آ۔ پتہ نہیں۔ نماز پڑھ کے، دعا کر کے بعد چ کیک کٹ لاں گے۔ روزے صرف توں رکھ رہیا، مکمل روزے رکھ رہیا؟ الحمدللہ، اج پہلا روزہ رکھیا ہویا۔ ہن ایہہ آ راشن دی آس نہ رکھ لئیں دکان توں ہی۔ نہیں بھائی، نہیں رات۔ ہاں۔ نہ رکھی، ساڈا نہیں لینا۔ اسی تاں لے جانا ہی۔ اوہ صحیح طرح پنج تہہ لانے۔ آ جاؤ بھاجی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ بیٹھو بھائی۔ آپس چ لڑی جاؤ گے، گاہکاں نوں تے آواز۔ بھائی نا اوتھے بیٹھنا۔ ہاں جی، حکم کرو جی۔ باجی دسو۔ سوٹ چاہیدے نیں یار۔ مردانہ کہ لیڈی؟ دونوں ہی۔ دونوں۔ پہلے کی دیکھنا، مردانہ؟ مردانہ دکھاؤ۔ جینٹس دکھا دو مجھے یار۔ نہیں، نہیں، ایہہ کلر نہ دکھاؤ، ایہہ کلر نہیں۔ کیہڑا کلر دیکھنا؟ آن تے دیو، دیکھدے آں آپاں۔ باجی، ایہہ کلر چیک کرو، سٹف چیک کرو، کپڑا چیک کرو، بڑا پیارا کپڑا ہیگا وا، چیک کر کے۔ ایہدے نال دے دو ہیگے ایہناں کول۔ اوہو، اک ادھا ہور سوا کے دیکھ لو۔ دنے آں، تسی دسو۔ ہور دکھا۔ عامر۔ جی۔ ایہہ کلر اٹھ نہیں رہیا، ایہہ کوئی ہور کلر اوہناں نوں کہہ۔ چلیں، کچھ اور دیکھ لیں۔ کوئی نہیں، کوئی نہیں بھاجی، کلر بے بہا وا، تسی آہ چیک کرو۔ اور دیکھ لیں۔ آہ سٹف چیک۔ بھاجی، ایدھر نوں سائیڈ تے ہو کے دیکھ لو۔ آہ دیکھو، ایہہ ماڑا وا؟ یہ دیکھ لیں۔ یہ بابا کو سینڈ کر دیں پکچر اس کی۔ نہیں، نہیں، یہ رہن دو۔ سلیکٹ کر لئیے نا فیر۔ کلر تسی پسند کر لو۔ یہ دیکھ لیں، دوسرا دیکھو۔ ایہہ دیکھو بھاجی، ایہہ کلر بہت پیارا ہیگا، ایہہ دیکھو۔ ایہہ نواں سٹف ہیگا۔ ڈارک کلر دکھائیے تہانوں۔ ایہہ دیکھو ہاں، آہ دکھاؤ۔ عامر۔ جی۔ ایہہ وی اوہ کلر نہیں ہیگا۔ میں کہہ رہی جیہڑا تسی پاؤ، اوہناں ساریاں چوں علیحدہ نظر آؤ عامر تسی۔ میں اوہو جیہا کلر دیکھدی آں، ایہہ وی رہن۔ میں کہہ رہا ہوں اس کی پکچر ایک ماما کو بھیج کے دیکھ لو شاید۔ نہیں۔ آہ دیکھ لو بھاجی۔ کچھ اور دکھائیں بھائی۔ کلر ہور بڑے ہیگے آ، دیکھ لو۔ اور دکھائیں بھائی۔ یار۔ تسی صرف پسند کرنا وا باجی، کلراں دا ڈھیر لگا ہویا وا۔ اس کی پرائس کیا ہے؟ تسی پسند کر لو، کر لاں گے۔ تسی پیسیاں دی کاہدی ٹینشن لے رہے او؟ پاپا نے کی کہیا سی؟ تسی ٹینشن نہیں لینی پیسیاں دی۔ عامر، ادھر دیکھو۔ بھاجی، ساڑی پان لگے۔ بھائی نے ایتھوں دیکھی جاؤ، ایتھوں دیکھی جاؤ۔ یہ کیسا، آپ کو اچھا لگ رہا ہے؟ ایہہ دیکھ لو۔ عامر، کلر اتنا خاص نہیں ہے، نہیں۔ کچھ اور دیکھ لیں۔ ایہہ وی کلر نہیں پسند؟ ادھر کریں یار، یہ دکھائیں بھائی۔ باجی، اینا کو ٹوٹا ہی دکھاؤنا، آہ سارا لکونا وا ایہنوں۔ ایتھے دیکھ لو جنا کو دیکھنا وا، ایہہ دیکھ لو۔ بھائی، لیٹ کے نہیں دیکھی دا ہوندا، بیٹھ کے، بیٹھ کے دیکھو۔ بھائی سارے کپڑے خراب ہون ڈئے آ۔ کپڑا وا ایہہ، ہلے تاں سیتا وی نہیں۔ اچھا لگ رہا ہے آپ کو یہ؟ ہاں، ٹھیک ہے عامر، کوئی اتنا خاص بھی نہیں ہے۔ تسی لیڈیز کہیا وا۔ بھائی، جینٹس دیکھ رہا ہوں نا۔ تے بھاجی، اوہ دوپٹہ لین ڈئے۔ وہ ایسے نا، میں نے اس کی کیپ بھی بنا لی نا، وہ میں دیکھ رہا ہوں۔ دیکھ لو، ایہہ کلر پسند آ تہانوں تاں دسو۔ نہیں، مینوں نہیں سمجھ آ رہیا۔ نہیں، ایہہ وی نہیں صحیح، کوئی ہور کلر۔ کچھ اور دکھائیں بھائی۔ دیکھ لو جی، ایہہ اس توں علاوہ ہن تہانوں کیہڑا کلر دکھا دئیے؟ اچھا، میں کہہ رہا ہوں اس کی کلر ہیگا باجی، مہندی کلر دا سوٹ ہیگا، سبحان اللہ کلر۔ ماما کو کال کروں ویسے، ماما کو یہ کلر دکھا دوں۔ رہن دو، میں خود سلیکٹ کر لینا اے۔ جے مینوں نہ سمجھ آئی، فیر کر لاں گے۔ پر عامر، تہانوں یاد اے، ایہہ اوہ کلر جیہڑا وا تسی پہلے پہنیا سی، اوہ نکروں نکلدے سار ای ماشاءاللہ کھنگھی لا کے پھاڑ لیا سی تسی۔ ایہہ اوہ وا۔ اک ایہہ کر لو، کی کہندے او؟ نہیں، تسی آپے تاں کہہ رہے او بئی ایہدے نال کھنگی لگ جانی اے، مینوں سوٹ نہیں کرنا، راس نہیں ہوندا ایہہ کلر۔ ہاں، ایہہ بھئی ایہہ نہیں میں ایویں پسند، کچھ اور دکھائیں۔ ایہہ دیکھ لو یار، ایہہ کلر بہت اچھا نیٹ کلر ہیگا وا۔ عامر۔ کی ہویا؟ ایہہ اوہ کلر آ جدوں تسی رکشے تے پا کے گئے سی تے رکشے والے نے موٹر سائیکل تہاڈے چ ماری سی۔ ایہہ اوہ کلر آ، ایہہ نہیں صحیح، ایہہ نہیں نا۔ مطلب ایہہ کپڑا مینوں سوٹ نظر لگ جاندی اے نا۔ بھائی، یہ نظر کھا جاندی ہے اس سے، یہ نہیں میں نے لینا۔ کی کھا جاندی جی؟ نظر، نظر مجھے لگتی ہے اس کے ساتھ۔ کچھ اور دکھائیں۔ تہاڈے لئی لینا وا؟ جی، جی، میں نے۔ آہ نظر وی تہانوں لگدی؟ جی۔ ایہہ دیکھ لو فیر، ایہہ نظر توں بغیر والا کلر اے، دیکھو۔ دکھائیں، دکھائیں۔ کڈا پیارا لگنا تہاڈے پایا ہویا۔ ایہناں نظر نہیں لگو تہانوں۔ کلر تے ماشاءاللہ تہاڈے تے سوٹ تے کر رہیا وا، پر ایہہ کلر اوہ وا جدوں تسی کم تے گئے سی تے اوہ لوماں دے وچ آ گیا سی قمیض تہاڈا۔ میں کہہ رہا ہوں، بابا کو کال کر لیتے ہیں نا، بابا کو بتاتے ہیں یہ کلر ہے۔ پسند کر لو، جے ایہہ کلر نہیں صحیح ہیگا تے آہ دیکھ لو، جے نظر توں بغیر والا کلر آ۔ نہیں، یہ بابا کو یہ کلر تو دکھا لوں۔ بابا، نہیں، سلیکٹ آپ کر کے فیر اوہناں نوں کال کر کے دساں گے۔ بابا نے کہنا کہ فیر گھروں تسی کی لین گئے جے، فیر مینوں ہی تنگ کر رہے۔ ماما کو کر لوں کال؟ نہیں، رہنے دے، میں خود ہی کر لوں۔ پسند کر لو نا تسی، کلر پسند کر لو۔ ایہہ دیکھو ہن اس توں علاوہ نہیں، نہیں بھائی، ایہہ کلر نہ دکھاؤ چھوٹے بھائی، ایہہ کلر نہ دکھاؤ۔ میری گل سنو۔ یہ نکالنا، یہ۔ ایہہ کلر یاد اے کیہڑا وا؟ کون سا؟ ایہہ والا۔ ایہہ اوہ کلر آ جدوں تسی ایہدے چ تہانوں اگ لگ گئی سی۔ یاد اے تسی اوہ، یاد آیا نا؟ یار، یہ نہیں لینا ہم نے، ہم نے نہیں یہ بھائی لینا، نہیں۔ آہ دیکھ لو، ہاں جی۔ ایہہ چ اگ نہیں لگو گی۔ یہ دیکھیں نا۔ اگ توں بغیر والا سوٹ آ باجی۔ یہ دیکھو۔ ایہہ چ نہیں تہانوں اگ لگو گی، نہ نظر لگو گی، نہ اگ لگو گی۔ جداں دا تسی کلر کہو گے، آہ دیکھو نا تسی۔ ایہہ کلر ایہناں نے پہلے یہ دیکھو، بابا کا میسج آیا ہوا ہے۔ ہاں، کیا کہہ رہے ہیں، بتاؤ۔ یہ دیکھو، وہ کہہ رہے ہیں بھئی مجھے پوچھ لینا۔ چلیں، پہلے دیکھ لیتے ہیں۔ بھاجی، ایہہ کلر دیکھ لو فیر یار۔ بھائی، کچھ اور کوئی فینسی۔ ایہہ فینسی، آہ دیکھو، کڈا نیٹ کلر تہانوں دکھاؤنا، اس توں وڈا فینسی کلر کیہڑا تہانوں دکھا دئیے، مینوں دسو۔ یہ۔ آہ دیکھ لو، ماڑا کلر آ ایہہ؟ عامر، دکھاؤ۔ بھاویں تے ایڈا سوہنا لگنا پایا۔ بھاجی، تسی سوٹ سواؤنا کہ ڈاکو بننا وا؟ تسی کاہتوں ایداں دے کم بھائی، دیکھنا پڑتا نا۔ یہ کلر، یہ دکھائیں بھائی، یہ والا۔ کون سا بھائی، کون سا؟ یہ جو امی کہہ رہی تھی۔ ہاں۔ یہ بابا کہتے تھے ایسے کلر لینے ہیں تیز تیز۔ بابا نے ایہہ نہیں سی کہیا کہ خرید وی لئیو کوئی۔ بھائی، دیکھیں گے لوگ، جو پسند آئے گا ہم لے لیں گے، اللہ کیا کرے۔ آپ کے سامنے کتنے کھول دیے۔ آہ دیکھ لو، ایہہ چ بابا ہونی پسند آ جان گے۔ آہ کلر دیکھ لو، بالکل کپڑا چیک کرو بھاجی، ملائی ورگا کپڑا وا، سبحان اللہ۔ یہ کتنے کا ہے؟ یہ 4500 کا۔ بھائی، اسے بند کر دیں۔ بھاجی، 4500 دا کوئی زیادہ نہیں ہیگا۔ ایداں دا کپڑا تاں بھاجی دنیا خریدن ڈئی لے رہے پیسیاں توں۔ ہتھوں ہتھی وکن ڈیا کلر بھاجی آہ۔ بابا نے کتنے پیسے آپ کو دیے ہیں؟ ATM card دیا انہوں نے، کہا جتنا مرضی استعمال کرو۔ کیا کرتے ہو؟ لیکن یہ کلر مجھے نہیں اچھا لگ رہا یہ۔ بھاجی، بہت اچھا کلر وا، کداں دی گل کرن ڈئے تسی، بڑا پیارا لگنا تہاڈے۔ دکھاؤ ذرا۔ لو۔ عامر، کھڑے ہو جاؤ۔ ہاں جی، کی نام جی ایہناں دا؟ عامر۔ عامر گھمو نا، عامر گھمو نا، تھان سارے کھل جانا عامر صاحب، تھان سارے کھل جانا عامر صاحب۔ تے تسی اپنے گاہکاں نال ایداں کرو گے؟ تسی کھول کے باجی، تسی اوہ عامر دے گل چ پا کے اوہنوں گھماؤن ڈئے آ، تھان سارا کھل جانا۔ تے جنی دیر اوہنوں کوئی پسند نہ آوے، کوئی سوٹ نہ اوہتے کیتا، تے فیر اس طرح نہ کرو تسی۔ بھاجی، ہن کداں کُ پسند آؤنا تہانوں؟ 45,000 کلر دکھاتے آ۔ بندیاں دے کلراں دے وچ ست اٹھ کلر ہی ہوندے، اوہناں دے وچوں تسی ساری دیہاڑی ویہلے ہی رہندے، تہواں لاؤندے رہو۔ چھوڑ دیں یہ کلر، میں نہیں۔ بی بی، اسی ویہلے اپنے مالکاں لئی رہنے کہ تیرے لئی رہنے آں؟ بھائی، یہ کلر نہیں نا لائک کر رہے۔ بھاجی، تہانوں بندیاں والے کلر دکھائے آ، دیکھو ماڑے کلر آ؟ تہانوں کڈا پیارا لگنا، سوہنے لگن ڈئے۔ سوہنا تے لگنا وا، ایہدے چ ایہناں نوں نظر لگ جانی اے۔ میں کہنی آں ویاہ تے جان تے سارا جگ ویکھے ایہناں نوں۔ اچھا، تسی اوہ سوٹ چاہندے آ جس چ ایہنوں نظر نہ لگے؟ ہاں جی۔ اوہ فیر چٹا وا۔ ہاں جی۔ بلیک دکھائیں، بلیک وہ دکھائیں، بلیک دکھائیں ذرا۔ ہاں، وہ تو سوٹ کرے گا آپ کا۔ بابا کو پوچھ لیں ذرا۔ او بابا، ایتھوں پسند تاں کر لے، بابا نوں بعد چ پچھ لئیو، ایتھوں تاں پہلے پسند کر لو۔ بابا کو بتائیں گے تو پھر نا۔ باجی، آہ دیکھ لو، ایہہ سٹف بہت اچھا ہیگا وا، سردیاں گرمیاں دا سٹف آ۔ بھاجی، کاہتوں منٹ بعد تسی پھکا مولا جٹ بن کے کھڑے ہو جاندے آ؟ ایہنوں چیک کرنا کہ تسی انج کر کے رومال بناؤنا، ایہدا پاؤنا وا؟ بابا کہتے کلر ہمیشہ کرن ڈیا ہے۔ باجی، تہانوں اینا نہیں پتا تہاڈے کول کسٹمر آئے، تسی میرے میاں نال کداں گل کر رہے؟ ایہہ ساڈے گھر دے سب توں لاڈلے لڑکے نیں۔ کی نام اے میاں تہاڈے؟ ہاں جی، میرے میاں اے، عامر نام اے ایہناں دا۔ لاڈلے وی ایہی اے؟ ہاں جی۔ بھائی، پتہ کیا، بابا اس توں علاوہ کہ 36 سال بعد ہوئے سی اینے لاڈلے کیتے تسی ایہہ؟ بھائی، بابا کو یہ دکھا لیں نا ذرا۔ بابا کو بعد چ دکھائیں، پہلے پسند تاں کر لا۔ ہالے تاں توں ایتھے رکھ کے میڈم جی بندا فیر لاہ دینا وا۔ میری گل سنو، اوہ کلر تسی دکھاؤ، آہ نہ مینوں دکھاؤ پھکے شکے۔ میری گل سنو، اوہ کلر دکھاؤ کہ جتھے ویاہ پا کے جاوے تے اوہ دولہے ول نہ ویکھن، بس میرے میاں ول ای دیکھی جان۔ تے فیر باجی ایہنوں کتے ویاہ تے لجا کے اوہ جنج لٹ لوے یا دولہے دا ہار پٹ لوے، سارے ایہدے ول ای دیکھن گے، جتیاں پین ڈئیاں ہون گیاں، سارے دیکھن گے غور نال۔ دیکھو کداں دیاں گلاں۔ کداں دیاں گلاں باجی؟ تسی کلر دکھاؤ، تسی کلر۔ 45 تھان کھول دتے تہانوں۔ عنبر، ہدایت والا کم کر۔ بھائی، صافہ بھی چاہیے نا ہمیں۔ او بھائی، صافہ ایہہ واشنگ ویئر the بناؤنا صافہ توں؟ آہ دکھا یار کلر کڈھ کے۔ ایہہ لو بھائی، دیکھو۔ لو بھائی نا، ایہہ ہن ساڈی دکان دا زبردست پیس اے جیہڑا میں تہانوں عامر صاحب دکھاؤن لگا، چیک کریو ذرا۔ کی طریقہ کار اے بھائی تہاڈا؟ دکھاؤ ہن دیکھو۔ عامر، کھڑے ہو جاؤ۔ عامر کھڑا وی ہوندا بھائی۔ بچے چھوٹے چھوٹے، میں کرتا ہوں، رکیں ذرا۔ کیسا ہوں؟ باجی، کی ہو گیا تہانوں؟ آہ تہاڈا عامر تاں بھوا بنن ڈیا وا۔ بھاجی، ایہہ کلر ایداں پائی دا وا، سوائی دا وا، فیر کھونبڑ تے پتہ لگدا صحیح لگا کہ نہیں۔ وہ وائٹ والا دکھائیں ذرا۔ وہ وائٹ والا نہیں، وہ وائٹ والا کفن ہے۔ بھائی، وہ جو آپ فالو کر رہے ہیں، وہ لیڈیز ہے۔ لیڈیز آ بھاجی۔ نہیں، وہ جینٹس بھی بڑا، وہ دیکھیں۔ بھاجی، ساڈے تے یقین رکھو، ساڈی دکان وا۔ بیٹھ جاؤ عامر، آپ بیٹھ جاؤ۔ باجی، ہن دسو، پسند کرو گے کہ نہیں؟ بابا سے بات کرنے۔ بابا سے بات کر، توں پسند تاں کر لو پہلوں۔ پہلوں وچ توں بابا تریا وا، اتوں اردو بولی جانا، ہٹ۔ ایسے دیتے ہیں کسٹمر کو سامان آپ؟ سامان آپ ایسے کسٹمر کھلاتے نہیں ہیں جیسے تم نے کھلا دیا سب کچھ۔ اس کی کوئی کمی بیشی ہو سکتی ہے؟ ہاں جی، 4500 دا تہانوں دسیا وا، تسی ودھ توں ودھ ایہدا 4300 دے دیو، چار دے دیو۔ چلو ہور دسو، کٹ دئیے سوٹ، کٹیے باجی آہ سوٹ؟ نہیں، یہ نہیں ہمیں۔ آہ پسند تاں کہن ڈئے آ۔ نہیں، نہیں، یہ نہیں پسند۔ اگر نہیں پسند تے کسے ہور دکان توں لے جاؤ۔ او ٹھہر اک منٹ، کیہڑی ہور دکان توں؟ ارے اینا مال کھلایا ایہہ۔ بھائی، وہ دکھائیں گے آپ بل۔ اوئے ٹھہر، پہلے پسند کر ایتھوں، نہ کھولیے۔ منٹ بعد تھان کھلا لو جنا، پاگل وا توں؟ بھائی، وہ بابا کو دکھاتے ہیں نا۔ کیہڑا کہن ڈیا توں؟ ایہہ نہیں۔ ہاں۔ ایہہ تھلے جاؤ۔ ہاں۔ اس توں تھلے۔ ہاں۔ اس توں تھلے۔ اس توں تھلے میں آ گیا۔ بھائی، ابھی دو سوٹ پڑے ہوئے، ابھی اور ادھر۔ چھڈیا کر یار۔ بھائی، یہ نہیں، آپ کیسی بات کر رہے ہیں؟ یہ والا۔ یہ والا نکال۔ اس سے اوپر والا، اس سے اوپر والا۔ یہ؟ ہاں، یہ والا۔ آہ پھڑیں یار۔ لو جی عامر صاحب۔ او بھائی، یہ نہیں، وہ۔ ہاں؟ ایہی سی، ایہی سی بھاجی، آہی تسی۔ نہیں، یہ نہیں ہے بھائی، یہ نہیں ہے، یہ نہیں ہے۔ عامر، چلو یہ بھی چیک کر لو۔ باجی، عامر تیرا مست تاں نہیں، پاگل تاں نہیں عامر تیرا؟ عامر دسدا اپرلا وا، کھڑواؤندا تھلڑلا وا۔ دس سانوں عامر آیا کتھوں آ تینوں؟ ایہہ لبھیا کتھوں تینوں عامر؟ جے بھائی توں نہیں سودا ویچنا، نہ ویچ، توں اپنی ریڑھی کتے ہور لے جا۔ سوٹ لین آئی کہ نال لے کے منگن آئی آ؟ ہائے، میں کیوں منگن آواں؟ عامر، جی۔ نہیں پسند فیر کسے ہور دکان توں ویکھ لئیے۔ چلو۔ دیکھو، چلیں، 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 چلتے ہیں۔ او بھائی بیٹھ، کتھے چلے چلتے ہیں؟ ہائے وے بھائی، کی گل، تینوں کی بیماری پین ڈئی؟ باجی، کیہڑا عامر آ جیہنوں خراب سموسے کھواؤندی پھردی توں؟ عامر دیکھ لو، عامر نوں کلر کوئی نہیں پسند آؤن ڈیا۔ ایداں دے بندے دا نین نقش دیکھ لو، ناں عامر رکھیا وا۔ ایہدا ناں ہونا یو کے چ کم کردا، یو کے چ۔ او یو کے چ منگدا ہونا تے پچھے شرٹ پائی ہونی یو کے دی ایہنے۔ یو کے چ کم کردا۔ ایڈا اردو نہیں سندا؟ کیہڑی اردو؟ یو کے توں آیا میرا بندہ۔ سوائے بابا توں کہنا ای کچھ نہیں آؤن ڈیا اوہنوں۔ بابا سے بات کر۔ بابا سے بات، میں لپیڑا کراؤنا بابے دے وی نال تیرے وی۔ ایڈی توں نال عامر لئی پھردی اے۔ چل عامر، آپاں کسے ہور دکان۔ اوئے ایہدا ناں عامر نہ لے، ایہنوں منا کہہ، شہیدا کہہ، شوکی کہہ، ہور کچھ کہہ ایہنوں۔ عامر آ بندا، نین نقش عامراں والے نیں۔ خیری سلا، ایڈا سوہنا میرا بندہ وا۔ او بس ڈھٹھے نین نقشاں والا لئی پھرن ڈئی توں۔ عامر، عامر منہ سدھا کر، بل کھول تھلڑلے۔ اٹھ عامر۔ اٹھو عامر۔ ہاں، اٹھو عامر، تمہیں دکھا کر مانگے گی۔ لے جا عامر اپنا باہر نوں۔ بھائی، ہمیں یہ کلر پسند نہیں۔ اوئے اردو نہ بول، میں تھپڑ مارنا، تیرے ورگے منڈے جامنی بولن ڈئے۔ اے، جے اردو بولدا، پنجابی میرے کول سن لے۔ آ سانوں تیرے کپڑیاں دا کلر نہیں پسند، خسماں نوں کھانے آ، رکھ اپنے کلر۔ او توں نہ لیا کر، اسیں کدوں کہندے کہ توں ساڈے کول کلر لے، توں عامر چک اپنا، باہر نکل۔ ایڈی توں سوٹ لین آئی آ۔ فٹے منہ عامر دا وی نال، میں تینوں کی کہندا عورت ذات آ توں۔ فٹے منہ تیرا، بھٹھا بہوے تیرا۔ لعنت تیرے عامر تے، لعنت تیرے عامر تے، تیرا بیڑا غرق جائے، تیرے عامر دا ستیاناس ہووے۔ ایہدا ایکسیڈنٹ کرا ستیانے روڈ تے۔ بھائی میری، 1 منٹ، رکیں، رکیں، آپ کیوں لڑائی کر رہے ہیں؟ ایک 1 منٹ رکیں۔ عامر صاحب، تہاڈی وجہ توں ہون ڈئی۔ 1 منٹ رکیں ذرا، میں کہہ رہا ہوں نا۔ ہاں جی، دسو، رکیں۔ دسو۔ بابا سے بات کرتے ہیں۔ بابا نوں اسیں ویچنا تینوں، ہیں؟ چل نکل باہر۔ نکل باہر، میں کتے بھی۔ لے جا بی بی اپنا عامر چک کے۔ جا وے جا بھائی۔ ایہدے نالوں سوہنا مارکیٹ چ کوڑا وا۔ کوڑا وا۔ عامر لئی پھرن ڈئی۔ بھائی، میں نے ابھی بابا سے سامنے ہی کھڑا کوڑا۔ او جیہڑا توں بندہ لئی پھرن ڈئی، تھک سٹن دے کم آؤن والا نیانا ایہہ۔ بھائی، کیسی باتیں کر رہے ہیں آپ؟ رکیں، رکیں، 1 منٹ، 1 منٹ، 1 منٹ۔ خراب بھلے ورگا عامر لئی پھرن ڈئی توں۔ بھائی، 1 منٹ رکیں۔ میں تینوں تھپڑ مارنا اوئے۔ چل نکل باہر بڈھی لے کے۔ بات تو سنیں۔ ہاں جی، سناؤ عامر صاحب، دسو۔ میری بات۔ او توں نال، جداں دے تیرے نین نقش آ، کیا کر، او مڑ گل تاں سنو میری۔ میری بات سنیں۔ ہاں جی، سنائیں۔ بابا سے بات کرتے ہیں۔ میں بتاتا ہوں، یہ کلر ہے۔ ایکسیڈنٹ ہو جا تیرے بابا دا، بار بار بابا، بابا۔ چل نکل باہر۔ وے، وے، ٹک جا۔ او چل، مولویے جائیے، چل نکل باہر ایہنوں لے کے۔ پر دفعہ سنگھاڑیا۔ آ نال توں پاٹا پرانا بندہ لئی پھرن ڈئی آ۔ چھوہارے دی گٹے ورگا توں آپ آ۔ مر جاؤ کتے ایداں دے دوویں، تسیں تاں عید منگنی آ۔ کسے دی آئی۔ تینوں آوے، نال تیرے بندے نوں آوے، دوواں دا بھیجا سڑک تے پیا ہووے۔ لعنتیو۔ بھائی، بات سنو۔ ٹاہ لاؤ جی، چکو۔ بھائی، بابا سے بات کر رہے ہیں۔ تیرے عامر دی وی۔